بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج دی گل دا تعلق جناب وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار ہوراں نال اے۔ اوہ صوبے دے سربراہ نیں، اوہناں کول ہر اوہ اختیار اے جیہڑا اوہناں نوں ساڈا جمہوری آئین دیندا اے۔ اوہ آئین جیہڑا کسے وی ریاست دے مستقبل دیاں راہواں دا تعین کردا اے۔ ساڈے آئین وچ بے شمار سقم ہون گے، پر ایہہ نہیں آکھیا جا سکدا کہ ایہنوں منیوں بغیر ریاست دا کم چلایا جا سکدا اے۔ جناب عثمان بزدار ہوری وی اسے آئین دے مطابق ہی صوبے دے وزیر اعلیٰ بنے تے اوہناں دے احترام دا حکم وی ایہو آئین ہی دیندا اے، جیہڑا لوکائی دے بنیادی حقاں دا وی ضامن اے۔ میں جناب عثمان بزدار ہوراں دا احترام اس کر کے وی کرنا واں کہ اوہناں دی شخصیت وچ روایتی سیاستداناں والی خوبو نہیں۔ اوہ انا پرست یا مغرور وی نہیں، اک عام آدمی نیں تے اپنے عام ہون تے فخر وی کردے نیں۔ میرے اج دے مخاطب جناب عثمان بزدار ہوراں دے وڈ وڈیرے بلوچ نیں تے اوہناں دی ماں بولی بلوچی اے۔ اوہ اپنے بلوچ ہون تے اینا مان کردے نیں کہ اپنے وڈیاں دی ایہہ پہچان اوہناں اپنے ناں دا مستقل حصہ بنائی ہوئی اے۔ ہونا وی ایہو چاہیدا اے کہ بندہ اپنی پوری حیاتی اس پہچان نوں زندہ رکھے تے مرنوں بعد بھاویں اوہدی قبر دا کتبہ ہووے یا تاریخ دا مضمون، ایہہ حقیقی پہچان ہمیشہ زندہ رہنی چاہیدی اے۔ عثمان بزدار ہوری بلوچ نیں، پر اوہ پنجابیاں دے وزیر اعلیٰ نیں۔ پنجاب دا دل ویکھو کڈا وڈا اے کہ کدی کسے پنجابی ایہہ نہیں آکھیا کہ ساڈے پنجاب دا وزیر اعلیٰ اک پنجابی نوں ہی ہونا چاہیدا اے۔ میرے سمیت ہر پنجابی اس گل تے یقین رکھدا اے کہ جس دیاں کئی پشتاں پنج دریاواں دی دھرتی اندر دفن نیں، اوہ وی اونا ہی پنجابی اے جنا ایتھے ہزاراں ورھیاں توں وسن والا پنجابی اے۔ ہاں، پر اوہدے اتے وی پنجاب نال محبت تے ایہدی رہتل دی حیا ایمان وانگر واجب ہونی چاہیدی اے۔ بہرحال، اصل نکتے ول آؤنے آں۔ جناب بزدار صاحب، جس پنجاب نے تہانوں اینی عزت تے مان دتا، اس پنجاب دی اپنی خاص رہتل تے پہچان اے۔ ایتھے وسن والے 12 کروڑ لوکاں دی ماں بولی پنجابی اے۔ پنجابی توں وکھ سرائیکی تے پوٹھوہاری سمیت وی کئی بولیاں نیں جیہڑیاں اس خطے دی پہچان نیں۔ ساڈے لئی ایہہ بڑے مان دی گل اے کہ پنجابی دنیا دیاں 10 وڈیاں بولیاں وچوں اک بولی اے۔ اس بولی نے دنیا نوں چوٹی دے مفکر تے ادیب دتے۔ جناب، ایہہ اوہی بولی اے جنہے ساڈی قومی زبان اردو سمیت کئی دوجیاں بولیاں نوں وی جنم دتا۔ پر جناب، بڑے افسوس دی گل اے کہ اج ایہہ بولی اپنی بقا دی جنگ لڑ رہی اے۔ ایہنوں قتل کرن دیاں سازشاں تے پہلاں توں ہی جاری سن، پر جدوں دے تسیں اس صوبے دے سربراہ بنے، اودوں توں ایہناں سازشاں تے عمل درآمد تیز ہو گیا اے۔ میں نہیں سمجھدا کہ ایہدے وچ جناب وی شامل نیں یا پنجابی بولی دا بوٹا جڑوں پٹن وچ جناب دی اپنی سوچ یا تعصب وی شامل اے۔ ہاں، پر ایہہ ضرور سمجھدا ہاں کہ ساڈی ماں بولی دے خلاف جنا کم تہاڈی حکومت اندر ہو رہیا اے، پہلاں کدی نہیں ہویا۔ جیہدی سب توں وڈی مثال پنجابی اخباراں دے ساہ گھٹ کے ایہناں نوں بند کرن دیاں اوہ سازشاں نیں، جنہاں دی منظوری جناب دی کابینہ نویں میڈیا پالیسی دی شکل وچ دے چکی اے۔ جناب توں پہلاں اس صوبے تے حکومت کرن والے پنجابی ہی سن۔ اوہناں کدی پنجابی اخباراں لئی مخصوص 5% اشتہاری کوٹا مکاون دی گل نہیں کیتی۔ اوہ جاندے سن کہ پنجابی بلھے تے وارث دی بولی اے۔ ایہہ برصغیر دی اوہ وڈی بولی اے جیہڑی دنیا دے ہر ملک اندر بولی تے سمجھی جاندی اے۔ اس بولی دی قدر تے حیا اوہ اپنی ماں وانگر کردے سن، پر تہاڈی حکومت نے اس دی بیقدری دا بیڑا چکیا ہویا اے۔ جناب، پنجابی اوہناں 12 کروڑ لوکاں دی ماں بولی اے جنہاں تہانوں وزیر اعلیٰ قبول کیتا اے تے اپنے بنیادی حقاں دا والی وارث وی بنایا اے۔ حکومت سرکاری وسائل ورتن تے سڑکاں بناون دا ناں نہیں۔ حکومت لوکائی دے جذبیاں تے دھرتی دی رہتل نوں تحفظ دین دا ناں اے۔ تہاڈی کابینہ نے جیہڑی نویں میڈیا پالیسی جاری کیتی اے، اوہدے وچ پنجابی اخباراں دے اشتہار اوس خبیث مافیا نوں عطا کرن دی سازش کیتی گئی اے، جیہڑا ہمیشہ توں حکومتاں نوں بلیک میل کردا آیا اے۔ تسیں وی نہ جاندے ہویاں اس مافیا ہتھوں بلیک میل ہو گئے ہو۔ پنجابیاں نوں تہاڈے توں امید سی کہ تسیں اک بلوچ ہون دے ناطے ساڈیاں قدراں تے جذبیاں دا خیال کرو گے۔ پنجابیاں نوں محبت تے اعتماد دے بدلے دونی شفقت دیو گے۔ پر جناب، تہاڈی سلطانی اندر پنجابی اخباراں دیاں ساہواں مکان دا فیصلہ ہویا اے۔ حالاں سندھ، KP یا تہاڈے بزرگاں دے ناں دی پہچان رکھن والے بلوچستان وچ ماں بولی دے اخباراں نوں اچیچی حیثیت حاصل ہوندی اے۔ جناب دی حکومت نے پنجابی اخباراں دی بھلائی یا ایہناں نوں معاونت فراہم کرن دی تھاں ایہناں دے ہزاراں کامیاں کولوں رکھی سکھی دال روٹی وی کھوہن دا فیصلہ کیتا اے۔ جناب عثمان بزدار صاحب، اسیں تے ہمیشہ ایہو ہی سندے آئے آں کہ بلوچ بھرا بڑے غیرت مند تے اپنے محسناں دا حیا کرن والے ہوندے نیں۔ جناب، اس پنجاب دی مٹی نے تاں تہانوں اوہ مان تے عزت دتی اے جیہڑی شاید بلوچستان کدی وی نہ دیندا۔ پنجاب دی دھرتی نے تہانوں سر اکھاں تے بہایا تے تسی ایہناں محبتاں دا کی جواب دے رہے او؟ پنجاب دی ماں بولی دا گل گھٹ رہے او۔ جناب عثمان بزدار، میری سرکار، کل تاریخ لکھی جائے گی، تہاڈا وی ذکر ہوئے گا۔ ذرا سوچو، مورخ کی لکھے گا؟ ایہو ای نا کہ جناب، ایہہ اوہ شخصیت سن جنہاں پنجابیاں دی ماں بولی اندر چھپن والے اخباراں تے رسالیاں دا حق کھوہ کے APNS دے مگرمچھاں دی جھولی پا دتا۔ جناب، ایہہ پنجاب تہاڈا محسن اے۔ ایہدیاں بولیاں پنجابی، سرائیکی یا پوٹھوہاری سنے جنیاں وی نیں، اوہناں دا قتل نہ کرو۔ ایہناں دی صحافت نوں جیون دیو، جیویں دوجیاں صوبیاں وچ ہوندا اے۔ بدبخت کمیشن مافیا تے APNS دیاں ڈیناں نوں نوازن دیاں ہور وی بہت راہواں نیں، اوہناں نوں ضرور نوازو، پر پنجابیاں دی ماں بولی نال دشمنی لے کے تاریخ وچ اجیہے بلوچ سردار دی پہچان نہ بناؤ، جیہنوں آؤن والیاں نسلاں احسان فراموش تے پنجابی صحافت دے قاتل دے طور تے یاد کرن۔ امید اے تسی اپنے محسن پنجاب تے اوہدے وسن والیاں نال زیادتی اتے مبنی اس ظالمانہ پالیسی نوں واپس لین دا اعلان کر کے محبت دا ثبوت دیو گے، نہیں تاں میری سرکار، اج تیکر مورخ دے نتارے توں کون بچیا جے؟ اجازت دیو، رب راکھا۔